تعال شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا ند له ولا مثل له ولا مثيل له ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما قدر الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قرآن و حدیث دا مطالعہ اور علم مسلمان مومن آدمی نو اصل عملی زندگی دی طرف راغب کردا ہے. جتنا جس آدمی نو قرآن اور حدیث دا علم حاصل ہو سی اتنا ہی وہ آدمی دین دے اسلام دے قریب آسی. لا علمی اور جہالت ایک تاریکی اندھیرا ہے. جڑا
انسان نو حقیقت دے قریب نہیں آون دیندا۔ قرآن اور حدیث دا علم ایک روشنی ہے، نور ہے، جس دے نال انسان دے سامنے حقیقت واضح ہوندی ہے اور ظاہر ہو جاتی ہے۔ حقیقت کیا ہے؟ حقیقت ایمان ہے، اللہ اور اللہ دے رسول دی اطاعت ہے، اور حقیقت آخرت دی زندگی ہے۔ باقی دنیا اور دنیا دا تمام مال و متاع اور ساز و سامان ایک دھوکہ ہے اور بہت بڑا فریب ہے۔ اکثریت انساناں دی اس دھوکے اور فریب دے اندر آ جاندی ہے اور حقیقت کولوں دور ہو جاندی ہے اور حقیقت کولوں محروم ہو جاندی۔ اگر کوئی آدمی قرآن اور حدیث دا مطالعہ کریندا ہے، قرآن اور حدیث نو سمجھن دی کوشش کریندا ہے، تو اس دے سامنے دو چیزاں واضح ہوتی ہیں، ایک ایمان اور دوسرا عمل۔ اگر کوئی آدمی آکھے کہ قرآن اور حدیث دا خلاصہ کے ہے، تو اس دا آسان اور مختصر جواب ہے، قرآن اور حدیث دا خلاصہ ایمان تے عمل۔ ایمان دے اندر بھی تفصیل موجود ہے اور عمل دے اندر بھی تفصیل موجود ہے۔ ایمان دے بہت سارے شعبے ہیں، بہت سارے جز ہیں ایمان دے۔ جس طرح عمل دیاں کئی قسم ہیں، اسی طرح ایمان دے بھی کئی شعبے ہیں۔ عملیات دے وچ نماز بھی ہے، روزہ ہے، حج ہے، زکوٰۃ ہے، صدقہ خیرات ہے، قربانی ہے، جہاد ہے، ہجرت ہے، اعتکاف ہے، تمام اعمال ایمانیات دے اندر ایمان باللہ، ایمان بے رسول اللہ، ایمان بے کتب اللہ، ایمان بے ملائکۃ اللہ، ایمان بے تقدیر، ایمان بالآخرت، یہ تمام ایمان دے اجزاء ہیں۔ اور یہ چیز بھی ہر مسلمان دے ذہن نشین ہونی چاہیے کہ تمام اعمال دا دار و مدار ایمان ہوتے۔ عمل دی ترغیب تاں ہوندی ہے کہ آدمی ایمان دے اندر کامل ہو۔ ایمان جتنا کمزور ہوتا جاسی، عمل دے اندر اسی طرح کوتاہی آندی ہے۔ چونکہ ایمان یقین دا نام ہے۔ جدن آدمی نو یقین پیدا ہوتا ہے تاں
عملی زندگی دے اندر آدمی قدم رکھتا. دنیا دی مثال دیکھو، کوئی کاروبار شروع کرن تو پہلے اس کاروبار دے متعلق یہ یقین ہونا ضروری ہے کہ یہ کاروبار میرے واسطے نفع مند ثابت ہو سی. اگر اس کاروبار دے بارے اس دا یہ یقین ہے کہ یہ سراسر نقصان دا کاروبار ہے، گھاٹے دا کاروبار ہے، اگر یہ یقین پیدا ہو گیا تو وہ آدمی کدی بھی اس کاروبار دے قریب نہ جا سی. جس نو یہ یقین ہو سی کہ اگر ایک کاروبار میں شروع کیتا تو ضرور مینو نفع مل سی، تا آدمی وہ کاروبار شروع کرے. اگر آدمی نو یہ یقین پیدا ہو سی جو نماز پڑھن دے وچ مینو نفع ملنا ہے، اللہ دے حکماں دی تعمیل دے اندر تے اللہ دے حکماں نو منن دے اندر میرا نفع ہونا ہے. اور اسی طرح دین اسلام دی اطاعت فرمانبرداری دے اندر میرا نفع ہے، میری بھلائی ہے، میرے واسطے خیر ہے، میرے واسطے کامیابی ہے، یقین پیدا ہو سی تا خود بخود او انسان عمل دی طرف راغب ہو جائے. لہذا عمل دے واسطے ضروری ہے کہ آدمی پہلے اپنے دل دے اندر ایمان دے حوالے نال یقین پیدا کرے، اللہ تے یقین پیدا کرے، اللہ دیاں صفتاں تے یقین پیدا کرے، اللہ دی قدرت تے یقین پیدا کرے، اللہ دے علم تے یقین پیدا کرے، اور اس دے نال نال آخرت دے دن اتے یقین پیدا کرے. آخرت دا یقین انسان نو عمل دی طرف راغب کرے. جس دے دل وچ آخرت دا یقین نہیں، حساب کتاب دا یقین نہیں، جس دے دل دے اندر جزا سزا دا یقین نہیں، جس دے دل دے اندر جنت اور جہنم دا یقین نہیں، او کدی بھی آدمی آخرت عمل دی طرف راغب نہیں، عملی زندگی دے اندر نہیں آ سکتا. تے آخرت دا یقین پیدا کرنے واسطے اللہ دی قدرت دا یقین پیدا کرنا دل وچ ضروری ہے کہ اللہ اس بات اتے قادر ہے کہ اس دنیا دے جہان نو، اس نظام نو ختم کرے، اور اللہ پاک انسان نو اپنی عمل دی اور اپنی محنت دی جزا عطا کرے. اللہ اس بات اتے کہ ہے قادر، اللہ نو قدرت حاصل، وہ اگر چاہے تو اس سارے نظام نو ختم کر دے، ایک نواں نظام پیدا کر دے. پھر اللہ قادر ہے کہ جتنے بھی لوگ مر چکے ہزاروں سال پہلے، جتنے مر چکے لوگ دوبارہ انہوں زندہ کریں. اللہ قادر ہے اس بات، اللہ قادر ہے اس بات اتے کہ تمام لوگاں دے اعمال دا حساب لے لے، اور اللہ قادر ہے اس گل دے اتے کہ ہر کسے نو اپنے عمل دی جزا عطا کرے. انہاں تمام چیزاں دا تعلق اللہ دی قدرت دے اتے یقین. آخرت دی جتنے بھی اجزاء ہیں، آخرت دے تمام معاملات وہ اللہ دی قدرت دے نال متعلق. یہ وجہ ہے کہ کافر لوگ آخرت دا انکار کریں دے، تے کیوں انکار کریں دے کہ انہوں نے اللہ دی قدرت تے یقین ہے.
وہ آدھے نا اسانا یہ ذہن نہیں تسلیم کریندا کہ مویا ہویا بندہ دوبارہ زندہ تھی وے، تے مویا ہویا جس نو ہزارہ سال گزر گئے ہوئے، جس دا وجود گل سڑ گیا ہوئے، جس دیاں ہڈیاں دا چورا ہو گیا ہوئے، مٹی ہو گیا ہوئے، ولا وہ زندہ تھی وے۔ اساڈا عقل تسلیم، اللہ فرماندا ہے تھوڑا عقل تسلیم کرے یا نہ کرے اللہ اس گل تے قادر ہے۔ انہاں بار بار اعتراض اللہ تعالیٰ نے قرآن وچ انہاں دا یہ اشکال ذکر کیتا ہے کہ کافر آخرت دا انکار کیوں کریں دے، جزا سزا دا انکار کیوں کر دیں؟ وہ آدن اَإِذَا مِتْنَا وَكُنَّا تُرَابًا، اساں مر ویسائیں تے مٹی ہو ویسائیں، ولا سا زندہ کیتے ویسائیں، ذَلِكَ رَجْعٌ بَعِيدٌ، یہ گل بہت دور ہے۔ اللہ نے فرمایا اَيَحْسَبُ الْإِنسَانُ أَلَّن نَّجْمَعَ عِظَامًا، انسان یہ خیال کریندا ہے کہ اساں اس دیاں ہڈیاں نو ولا اکٹھا نہ کر سکساں، بلا قادرین علی ان نسوی بنانا، اساں اس گل دے اوتے قادر ہیں کہ اساں دوبارہ اس دا پورا پورا ٹھیک کر کے اس نو زندہ کرائیں، ان نسوی بنانا۔ تو یہ بار بار قرآن پاک انہاں دے اشکال دا ذکر کر کے تے اللہ نے اس دا جواب دیتا ہے۔ اللہ فرماندا ہے سانو قدرت حاصل ہے، اساں دوبارہ زندہ کرن تے بھی قادر ہے، اپنے سامنے حاضر کرن تے بھی قادر ہے، اس دے اعمال دا حساب لیون تے بھی قادر ہے، اور برے نو تے گناہگار نو سزا دیون تے قادر ہے، نیک آدمی نو اس دے عملہ دی جزا دیون تے قادر ہے۔ یہ ساریاں سانو قدرتاں حاصل ہیں۔ تو گویا عمل دے واسطے سب تو پہلے آخرت تے یقین پیدا کرنا ضروری ہے، تے آخرت دے یقین واسطے اللہ دی قدرت تے یقین پیدا کرنا ضروری ہے۔ اور اللہ دی یہ صفت قدرت والی قادر ہونا، یہ ایسی صفت ہے جس دے نال اللہ دیاں تمام صفتاں ثابت ہو جاتی، زندہ کرن والا بھی خدا، موت دیون والا بھی خدا، روزی دیون والا بھی خدا، ٹھیک ہے، انسان دے ہر ہر عمل تو واقف تے آگاہ بھی خدا، اور انسان نو مشکلاں وچوں کڈ کے تے نجات دیون والا بھی خدا، مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ، نافع و زار بھی اللہ، صحت دیون والا بھی اللہ، بیماری دیون والا بھی اللہ، عزت دیون والا بھی اللہ، ذلت دیون والا بھی اللہ۔ اے ساریاں صفتاں اللہ پاک دیاں اللہ دی قدرت دے اتے کھلوتیاں۔ جدن بندے نو اے یقین پیدا تھی ونجے نا جو اللہ ہر گل تے قادر ہے، اس دے واسطے اے مننا کوئی مشکل نہیں، جو موت دے سکتا ہے، زندگی دے سکتا ہے، نفع دے سکتا ہے، نقصان دے سکتا ہے، مشکل حل کر سکتا ہے، مشکل وچ مبتلا کر سکتا ہے، عزت دے سکتا ہے، ذلت دے سکتا ہے، شاہی دے سکتا ہے، گدائی دے سکتا ہے۔ کیوں؟ اس واسطے جو ہر گل تے قادر ہے۔ قادر خدا جو ہے جدن قدرت تے یقین آ گیا تو اللہ دیاں ساریاں صفتاں تے خود بخود یقین پیدا ہو جائے گا۔ اس واسطے قرآن پاک دے ترائے حصے اگر کرو، ترائے حصے قرآن پاک دے جویں 30 سپارے انتے ترائے دہاکے بن دیں، قرآن دے ترائے حصے کرو تا اللہ دیاں اے ترائے صفتاں دا بیان ہے۔ ایک اللہ دی قدرت دا بیان ہے، دوسرے حصے اللہ دی خالقیت دا بیان ہے، تیسرے حصے وچ اللہ دے علم دا بیان ہے۔
ترائے کمال اللہ پاک نے قرآن پاک دے اندر جگہ جگہ بکھیر دیتے ہیں، ذکر کر دیتے ہیں۔ اللہ نے کتھائیں اپنی قدرت دا ذکر کیتا ہے، کسے مقام تے خالقیت دا ذکر فرمایا ہے، کسے مقام تے اللہ نے اپنے علم دا بیان فرمایا ہے۔ اس واسطے دوستو عمل ضروری ہے۔ مومن اپنے آپ نو سداوے ودا، مسلمان اپنے آپ نو سداوے ودا، پاکستانی اپنے آپ نو سداوے ودا، سید اپنے آپ نو سداوے ودا، قریشی اپنے آپ نو سداوے ودا، سب تو اچھا انسان سداوے ودا، حاجی نمازی سداوے ودا، صوفی تے صافی سداوے ودا، عالم تے فاضل سداوے ودا، قاری تے حافظ سداوے ودا۔ اے سارے نا اپنے آپ دے رکھے ہوئے آتے آکھے میں اتنا شان والا، میں بڑی عزت والا۔ لیکن دوستو جب تک انسان عملی زندگی دے اندر نہ آوے، اس دے حافظ بنن دا کوئی فائدہ نہیں، اس دے عالم بنن دا کوئی فائدہ نہیں، اس دے قاری بنن دا کوئی فائدہ نہیں، نمازی اکھاون دا کوئی فائدہ نہیں، حاجی اکھاون دا کوئی فائدہ نہیں، صوفی سلاون دا کوئی فائدہ نہیں، جب تک کہ عملی زندگی دے اندر قدم نہ رکھے، خود نو اسلام اور شریعت دے دائرے دے اندر نہ لے آوے اور اس طریقے نال عملی زندگی نہ اختیار کرے، اتنے تائیں نہ او کامل مومن بن سکتا ہے، نہ کامل مسلمان رہ سکتا ہے۔ عمل ضروری ہے، عمل تو بغیر کچھ بھی نہیں۔ سید واسطے بھی عمل ضروری ہے نا، قریشی واسطے بھی عمل، عربی واسطے بھی عمل ضروری ہے، عالم واسطے بھی عمل ضروری ہے، صاحبزادے واسطے بھی عمل ضروری ہے، پیر زادے واسطے بھی عمل ضروری ہے، نواب زادے واسطے بھی عمل ضروری ہے، حتیٰ کہ پیغمبر زادے واسطے بھی عمل ضروری ہے۔ اے پیغمبر دا بیٹا، نبی دا بیٹا ہے تے او آکھے میں نو عمل دی ضرورت نہیں، میں نو شریعت دی پابندی دی کوئی ضرورت نہیں، میری شان بہت بلند ہے، میرا مرتبہ بڑا بلند ہے، میرے اندر علم بڑا کامل ہے، میرے اندر ذہانت بڑی کامل ہے، قابلیت بہت زیادہ ہے، میں نو علم دی ضرورت نہیں۔ اگر اے سمجھدا ہے او بالکل خام خیالی وچ مبتلا ہے، او غلط فہمی دے وچ مبتلا ہے۔ اللہ دا قرآن اس بات دی شہادت دیندا ہے جو بھاویں اللہ دا پیغمبر دا بیٹا بھی ہوئے عمل اس واسطے بھی ضرور۔ نوح علیہ السلام دا بیٹا غرق کیوں ہویا؟ عمل دی خرابی دی وجہ، عقیدے دی خرابی دی وجہ۔ تے جتھے نوح علیہ السلام نو اللہ تعالیٰ نے منع کیتا ہے نا کہ ہون سفارش کیتی ہے ولا اس دے حق کے سفارش نہیں کرنی، یا نوح انہو لیس من اہلک، اے نوح تیری اہل نہیں ہے۔ اللہ کیوں؟ میرا پتر ہے، میرا بیٹا ہے۔ اللہ نے فرمایا انہو عمل غیر صالح، اس دے عمل ٹھیک نہیں، اس دا عقیدہ ٹھیک نہیں۔ عمل اتنی ضروری چیز ہے۔ نبی علیہ السلام نو اللہ نے فرمایا اے میرے محبوب محمد کریم صلی اللہ علیہ وسلم، ہیں تو بڑی شان والا پیغمبر، بڑے مرتبے بڑے مقام والا پیغمبر، خاتم النبیین پیغمبر، امام الانبیاء پیغمبر، سید الاولین والآخرین پیغمبر، مگر اپنی دعوت تے اپنی تبلیغ اس دا آغاز اپنی برادری تو شروع کرے۔ انذر عشیرتک الاقربین، اپنے قریبی رشتہ دارانو اللہ دے عذاب تو ڈرا۔ انذر عشیرتک الاقربین، جڑے سب تو زیادہ قریبی ہیں نہ تیرے، پہلے انہاں کو دعوت شروع کر۔ اور نبی علیہ السلام نے فرمایا میری بیٹی فاطمہ متا تیرے دل چے گھمنڈ ہوئے جو میں محمد دی دھی ہاں صلی اللہ علیہ وسلم،
مینوں کیڑی ضرورت ہے عملاں دی، مینوں کیڑی ضرورت ہے اتنیاں تکلیفاں اٹھاون دی، شریعت دی پابندی کرن دی، میں تو محمد سونے دی بیٹیاں۔ نبی پاک نے فرمایا اس خیال تے نہ رہویں قیامت والے دن تینوں بھی اپنے عملاں چھڑاویں، عمل کم آونا ہے، عمل تو بغیر کچھ بھی نہیں۔ اسا اس خوش فہمی چ مبتلا ہاں، کوئی اس خوش فہمی چ مبتلا ہے جو میں عاشق رسول ہاں، کوئی اس خوش فہمی چ مبتلا ہے جو میں عاشق اہل بیت ہاں، کوئی اس خوش فہمی چ مبتلا ہے کہ میں موحد اعظم ہاں، بہت بڑا توحیدیاں۔ یہ ساریاں خوش فہمیاں، اگر عمل نہیں تو پھر نجات نہیں۔ اللہ نے سورۃ عصر دے وچ اسے پوائنٹ نو ذکر کیتا ہے، وَالْعَصْرِ إِنَّ الْإِنسَانَ لَفِي خُسْرٍ۔ اللہ فرماتا ہے قسم زمانے دی انسان گھاٹے وچ، انسان نقصان دے اندر ہے۔ تے عام گل فرمائی، نہ عربیاں دا ذکر کیتا ہے، نہ اجمیاں دا ذکر کیتا ہے، نہ امیران دا ذکر کیتا ہے، نہ غریبان دا ذکر کیتا ہے، مطلق انسان دی گل کیتی ہے۔ فرمایا والعصر ان الانسان لفی خسر، زمانے دی قسم ہے لوگو، پوری دنیا گواہ ہے، آسمان گواہ ہے، زمین گواہ ہے، بر تے بحر گواہ ہے، مشرق تے مغرب گواہ ہے، جنوب شمال گواہ ہے، 14 طبق دی کائنات گواہ ہے، پورا زمانہ گواہ ہے۔ فرمایا ان الانسان لفی خسر، انسان گھاٹے دے اندر ہے، نقصان ہے۔ کوٹھیاں بناون والا بھی گھاٹے وچ، بڑے بڑے تجارت تے کاروبار تے بزنس چلاون والا بھی گھاٹے وچ، حکومتاں کرن والا بھی گھاٹے وچ، وزارتاں دے عہدے اُتے براجمان ہون والا بھی گھاٹے وچ، علم حاصل کرن والا بھی گھاٹے وچ، سارے دے سارے انسان خسارے تے گھاٹے وچ مبتلا ہیں۔ اللہ سائیاں کوئی بچیا بھی ہے گھاٹے کولوں یا کوئی نہ؟ اللہ نے فرمایا ہاں الا الذین آمنوا وعملوا الصالحات، ہاں او لوگ بچ گئے جڑے ایمان لے آئے تے نیک عمل کیتے۔ حالانکہ ایمان کوئی تھوڑی چیز نہیں، ایمان کوئی معمولی چیز نہیں، ایمان بڑی اعلیٰ چیز ہے، ایمان بہت بڑی افضل چیز ہے، ایمان بہت ہی بڑی قیمتی اور انمول خزانہ ایمان والا۔ مگر اللہ پاک نے ایمان تے بس نہیں کیتی، ایمان دا ذکر کر کے اللہ پاک نے ختم نہیں کیتا معاملے نو۔ اللہ فرماتا ہے آمنو وعملوا الصالحات، جڑے ایمان گھنا ہے تے ایمان تے بس نہیں کیتی، عامل الصالحات نیک عمل بھی کر دے رہ گئے، نمازاں بھی پڑھ دے رہ گئے، روزے بھی رکھ دے رہ گئے، حجاں بھی کر دے رہ گئے، اللہ دی رستے دے اتے اپنا مال خرچ بھی کر دے رہ گئے، محنتاں اور تکلیفاں بھی برداشت کر دے رہ گئے، اوہے گھاٹے نقصان کو بچ دین۔ الا الذین آمنوا وعملوا الصالحات، وہ لوگ جڑے ایمان لے آئے اور نیک عمل کیتے۔ تے اگے پھر تھوڑی جتنی تشریح بھی فرمائی، وَتَوَاسَوْا بِالْحَقِّ وَتَوَاسَوْا بِالصَّبْرِ، جڑی چیز نو اللہ نے زیادہ ضروری تے اہم سمجھیا اعمال صالحہ وچوں اس نو نکال کے نمایاں کر کے بیان فرمایا، وَتَوَاسَوْا بِالْحَقِّ وَتَوَاسَوْا بِالصَّبْرِ۔ دو چیزاں دی بہت ضرورت ہے مومن مسلمان نو، حق نو پھیلاونا، دین دا پرچار کرنا، حق بات نو عام کرنا، نیکی نو پھیلاونا، نیکی دا پرچار کرنا، ہر کسے نو نیک رستے دی طرف دعوت دیونا، نیکی دی دعوت دیونا، اے ضروری ہے۔ فرمایا وَتَوَاسَوْا بِالْحَقِّ وَتَوَاسَوْا بِالصَّبْرِ، اور صبر دی وصیت کرنا تے خود بھی صبر، کیونکہ شریعت تے چلن واسطے صبر دی تو بہت ضرورت ہے۔ ہر عمل بغیر صبر دے
مکمل نہیں ہو سکتا۔ اس واسطے اللہ پاک نے اعمال صالحہ دا ذکر جگہ جگہ قرآن پاک دے اندر فرمایا۔ ایک جگہ تے فرمایا ان الذین آمنوا والذین ہادوا والنصارى والصابئین من آمن باللہ والیوم الآخر وعمل صالحا۔ کوئی چاہے یہودی ہے، کوئی چاہے عیسائی ہے، چاہے کوئی صابئی ہے، کسے مذہب نال تعلق رکھدا ہے، اگر او ایمان قبول کر گھنے تے عملی زندگی اختیار کر گھنے فلا خوف علیہم ولا ہم یحزنون، اس دے اتے کوئی خوف نہیں ہونا، کوئی غم نہیں۔ اے نہیں اے یہودی اس دا ایمان قبول نہیں، اے عیسائی اس دا ایمان قبول نہیں، اے مجوسی اس دا ایمان قبول نہیں، اے صابئی اس دا ایمان قبول نہیں۔ اللہ فرماندا ہے پہلے بھاویں جس مذہب نال بھی تعلق رکھن والا ہوئے، جس دین نال بھی تعلق رکھن والا ہوئے، مگر اگر وہ ایمان قبول کر گھنے، سچے دل نال ایمان قبول کرے تے عملی زندگی اختیار کر گھنے، اللہ سارے پچھلے گناہ معاف کرے۔ فلا خوف علیہم ولا ہم یحزنون۔ اس واسطے دوستو اپنے دل دے اندر آخرت دا یقین ضروری پیدا کرنا ہے، کیوں اس تو بغیر انسان کوئی عمل نہیں مکمل کر سکتا۔ نماز پڑھن واسطے آسی تا آخرت دا یقین لے کے آسی۔ جو اگر نماز دے اندر کوتاہی کی تو قیامت والے دن پوچھو نہیں، اگر حرام کھادا قیامت والے دن پوچھو نہیں ہے، کسے دا مال کھادا قیامت والے دن پوچھو نہیں ہے، حساب ہونا ہے، اللہ دے سامنے پیشی ہونی ہے، اللہ نے پوچھنا ہے۔ اس واسطے گناہ کولوں بچن واسطے بھی آخرت دا یقین ضروری ہے، عمل کرن واسطے بھی آخرت دا یقین ضروری ہے، تے آخرت دا یقین تاں دا ہے جرن اللہ دی قدرت تے یقین ہو۔ اس واسطے قرآن پاک اللہ تعالیٰ نے نبیوں دے معجزات دا ذکر فرمایا، کیتا ہے انبیاء دے معجزات، تے اللہ نے نبیوں نو معجزات کیوں عطا فرمایا؟ اس واسطے جو اللہ پاک فرماندا ہے جس اللہ دی جس رب دی تساں دعوت دیون واسطے آئے ہو، لوگاں دے دلاں وچ یقین پیدا کرو جو او رب بڑی قدرت والا ہے، بڑی طاقت والا ہے۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام اللہ دے سامنے درخواست کیتی، یا اللہ اے تو مینوں یقین ہے جو قیامت آونی ہے ضرور، تے قیامت والے دن تے مرداں نوں بھی زندہ کرنا ہے، لیکن اللہ کریم میں چاہدا جو لوگ بھی اس چیز نو ویکھ گھنن تے لوگاں نو وکھا لیا، تاکہ دل دے وچ اطمینان پیدا تھی۔ حالانکہ اصل ابراہیم علیہ السلام دے دل وچ تو پہلے ہی اطمینان ہے۔ بعض دفعہ یہ بھی ایک تبلیغ دا انداز ہوتا ہے کہ دوجے لوگوں نو سمجھان واسطے وہ خود بندہ آتا ہے اللہ میں نو اس بات دی ضرورت ہے، میرے سامنے اس چیز نو واضح کر، گل اپنی کر رہا ہوندا ہے، سمجھاونا دوسرا نو مقصود۔ جس طرح ایک موقع تے ابراہیم علیہ السلام نے فرمایا جلے ستارہ طلوع ہویا، فلما جنّا علیہ اللیل رآ کوکبا، رات چھا گئی، اندھیری رات، ستارہ جگمگاندہ ہویا، طلوع ہویا۔ فلما جنّا علیہ اللیل رآ کوکبا، ستارے نے ویکھیا تے کیا دن کالا ھذا ربی، اے میرا رب، کالا ھذا ربی، او لوگو ویکھو نا اے میرا رب ستارہ۔ لوگ جمع ہوئے آدھے پین اج تا ابراہیم ساڈیاں گلاں پیا کریندا ہے، کیوں جو ابراہیم علیہ السلام دی قوم ستارہ نو بھی رب مندی آئی،
سورج نو ہی رب مندی آئی، چاند نو ہی رب مندی آئی، ستاراں دی بھی پوجا کریں دیں، چاند دی بھی پوجا کر دیں، سورج دی بھی پوجا کریں دیں۔ ابراہیم علیہ السلام لوگاں نو سمجھان واسطے ایک انداز اختیار کیتا ہے، فرمایا فلما جن علیہ اللیل رآ کوکبا، جلے رات چھائی تے ابراہیم علیہ السلام دی نظر اس ستارے تے پئی جڑا سب تو بڑا ستارہ جڑا طلوع ہویا، تے ابراہیم علیہ السلام دی قوم سجدے وچ ڈھے ویندی آئی، اس دی پوجا کریں دیاں جو اے ستارہ بڑے بختہ والا ستارہ ہے، اے ستارہ جلے طلوع کرے تین سب دنیا دے اندر رحمتاں آ جاندیاں، برکتاں آ جاندیاں، دنیا دے اندر اناج دی ریل پھیل ہو جاندی ہے، بارشاں شروع ہو جاندیاں۔ ابراہیم علیہ السلام دی نظر جلے اس ستارے تے پئی، آکھن لگے ہاذا ربی، اے میرا رب ہے۔ لوگ سن کے خوش ہوئے جو آج تا ابراہیم اساڑے عقیدے تے آ گیا ہے۔ اللہ فرماتا ہے فلما آفلا قال لا احب الآفلین، تے جلے ستارہ غروب ہویا ابراہیم علیہ السلام نے فرمایا نا کوئی نہ لوگو دروئی خدا دی، میں اس نو کدی بھی رب نہیں منیندا جڑا غروب ہو جاوے، میں اس نو کدی خدا نہیں منیندا جندے اتے زوال آ جاوے، جس دی روشنی ختم ہو جائے، جس دی جگمگاہٹ ختم ہو جائے، جس دا عروج زوال پذیر ہو جائے۔ جلے ستارہ غروب ہویا ابراہیم علیہ السلام آکھن لگے لا احب الآفلین، میں اس نو کدی معبود نہیں من سکدا جڑا غروب ہو جاوے۔ فلما رأى القمر باطلا قال هذا ربي فلما أفل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين۔ وقت چاند طلوع ہویا اس ستارے تو بھی بڑی روشنی والا، اس ستارے تو بھی بڑا وجود رکھن والا، جلے چاند طلوع ہویا 14ویں دا چاند کامل مکمل بدر چاند جلے طلوع ہویا ابراہیم علیہ السلام وقت کھڑے ہو گئے تے آکھن لگے او لوگو اے میرا رب، ہاذا ربی، اے میرا رب۔ فلما فلا تے جلے چانوی غروب ہویا آکھن لگے نا دروئی خدا دی، میں اس نو رب نہیں منیندا، کیوں ہائی تا وڈا ستارے کولوں مگر غروب ہون کولوں اے بھی اپنے آپ نو نہیں بچا سکا، اس دی روشنی بھی چھپ گئی تے ختم ہو گئی، اس دوتے زوال لئن لم یادنی ربی لأکونن من القوم الضالین۔ او لوگو جتنے تائیں میرا رب میری رہنمائی نہ کرے اتنے تائیں کدی ہدایت نہیں مل سکتی، میرے عقل دا تقاضا تے وے، میرے ضمیر دا آواز تے وے، جو جڑا اپنے آپ زوال تو نہ بچا سکے او دنیا دا حاجت روا تے مشکل کشا کیویں ہو سکدا ہے، او رب تے خدا تے الہ تے معبود کیویں ہو سکدا ہے۔ وقت سورج طلوع ہویا رات ختم ہو گئی، اندھیرے ختم ہو گئے، سورج روشنیاں لے کے آیا، تابانیاں لے کے آیا، چمکاں دمکاں لے کے آیا۔ فلما رأى الشمس بازغة قال هذا ربي هذا اکبر۔ جلے سورج طلوع ہویا ابراہیم علیہ السلام آکھن لگے ہاں اے بہت بڑا رب ہے، ہاذا ربی ہاذا اکبر۔ اس دی تا روشنی بھی بڑی، اس دیاں تا چمکاں بھی بڑیاں، اس دیاں تابانیاں بھی بڑیاں، مگر جلے سورج تے بھی زوال آ گیا فرمان لگے قال هذا ربی هذا اکبر۔ فلما فلت قال یا قوم انی بریء مما تشرکون۔
یقولون اس ویلے سارے لوگوں آواز دے کے آکھن لگے او لوگو میں انہاں وچوں کسے نو بھی اپنا رب نہیں منیندا کیوں جو اے سارے دے سارے غروب ہون والے سارے دے سارے زوال پذیر ہون والے تے جیندی ذات اتے زوال آوے جس دیاں تابانیاں ختم ہو جاویں جس دیاں روشنیاں مدھم پہ ونجن میں اس نو رب نہیں منیندا اے جڑے جڑے تساں اس نو رب مندے ہو اے شرک نے شرکی عقیدہ تے میں تواڈے شرکی عقیدے تو بیزار ہاں آدھے دا پہلے کھلوتے ہیں ہاذا ربی ہاذا ربی ہاذا ربی اے اصل اپنا رب نہیں پیا دے میرا حقیقت دے وچ اے دو جنوں سمجھا رہا ہے جو ہاں تساں دے ہو نا اے میرا رب ہے اوے تساں دے ہو اے چند رب ہے اوے تساں دے ہو اے سورج رب ہے حضرت ابراہیم علیہ السلام ایک انداز ہے سمجھاون دا تے نسبت اپنی طرف کیتی ہاذا ربی تے جلے او زوال آ گیا انہاں تے انہاں دی روشنی ختم ہو گئی تا آخر دی وچ نتیجہ کر دین آدھے نے اے رب تا نہیں ہو سکدا اے تا مشکل کشا نہیں ہو سکدا اے تا کائنات دا خدا تے مالک بادشاہ نہیں ہو سکدا اے پوجا پاڑ دے لائق نہیں ہو سکدا تے آخر تے آکھن لگے لوگو میں تورے شرکیہ عقیدے کو لو بیزار ہاں اسی طرح دوسرے موقع تے اپنے رب دے سامنے دعا کی تھی تے آکھن لگے اذ قال ابراہیم رب ارنی کیف تحیی الموتا اے میرے پروردگار تو مینوں اے دسا جو تو مردہ نو کیویں زندہ کرے سے ایمان میرا کامل ہے یقین میرا کامل ہے قیامت آونی برحق کے جزا سزا آونا ہونا ضروری ہے جنت دوخو تے میرا ایمان یقین ضروری ہے تے کامل مکمل ہے مگر اللہ آرینی کیف تحیی الموتا تو مینوں وکھا جو مردہ نو کیویں زندہ کرے سے اللہ پاک نے پوچھیا اولم تومل اے میرے ابراہیم کیا تیرا ایمان نہیں اس گل ہوتے جو میں مردہ نو زندہ کرن تے قادر ہاں حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا کالا بلا ولکن لیطمئن قلبی اللہ میرا ایمان ہے میرا یقین ہے تو مردہ نو زندہ کر سکتا ہے مگر میں اپنے دل نو مطمئن کرنا چاہتا یہ جڑا دے پہنا ولکن لیطمئن قلبی اللہ میں اپنے دل نو مطمئن کرنا چاہتا حقیقت دے اندر لوگاں دے دلانو مطمئن کرنا چاہتے ہیں لوگاں نو یہ وکھاونا چاہتے ہیں لوگاں نو یہ باور کراونا چاہتے ہیں جو لوگوں قیامت دا آونا برحق کے مردہ دا زندہ ہونا برحق کے حساب کتاب دا ہونا برحق کے جنت دوزخ دا ہونا برحق کے جزا سزا دا ہونا برحق کے ولکن لیطمئن قلبی اللہ میں اپنے دل کو مطمئن کرنا چاہتا اللہ نے فرمایا جی اگر ایک گل ہے اے میرے ابراہیم پیغمبر کالا فخذ اربعۃ من الطیر 4 پرندے پکڑ لے کتنے کالا فخذ اربعۃ من الطیر اے میرے ابراہیم 4 پرندے پکڑ لے فصرہن الیک تے صرف پکڑے نہیں بلکہ اپنے گھر وچ انہاں نوں رہا انہاں نوں چوگ دے انہاں نوں جناب دانا پا انہاں نوں کھانا کھوا انہاں نوں خوراک پا میرے پیغمبر تے جلے اتنا عرصہ گزر ونجے جو جلے تو انہاں نوں بلاویں تے دوڑ دے آ جاویں جلے آواز دے میں جی دوڑتے آ جاویں جلے اے حالت ہو جاوے جو تیری آواز نال مانوس ہو جاویں تو بلاویں تے دوڑ دے آ جاویں ہیل پرندے مگر اڑ کے کسے اور پاسے نہ جاویں تیرے گھر دے اتے تے تیرے نال نال راویں تیری آواز دے اتے دوڑ دے آ جاویں فصرہن الیک جلے اے چیز آونجے تا اللہ پاک نے فرمایا ثم جعل علی کل جبل منہن جزء وت انہاں نوں ذبح چ کرے انہوں
انہاں نو ذبح چا کریں، ذبح کر کے تے انہاں دے کھم سارے ادھیڑ کے، انہاں دی چمڑی ادھیڑ کے تے اندے بعد انہاں دا انگام کٹ کے تے انہاں دے ٹکڑے تے بوٹیاں تے ذرے ذرے کر کے ثم جعل علی کل جبل منہن جزءا، تے جلے انہاں دے ٹکڑے ٹکڑے ہو جاویں، ذرہ ذرہ ہو جاوے، انہاں دا قیمہ ہو جاوے، وت او سارے انو مکس چا کرے ملاویں چا، انہاں دیاں بوٹیاں انہاں دے ٹکڑے وجود دے سارے ملا کے تے چار چفیر پہاڑاں دے اندر کھنڈانے میں ثم جعل علی کل جبل منہن جزءا، تے جلے سارے ذرات تے انہاں دیاں بوٹیاں کھنڈا کے تے وت اپنے گھر والاویں، تے جلے گھر وچ کھلویں تے وت او آواز دیویں، جلے پہلے آواز دیندائیں تے بھجدے آویں دیاں، اس او آواز نکال کے انہاں نو سدے میرا پیغمبر، تے جلے تو سدے سے وت میری قدرت دا تماشا ویکھ۔ تو سوال کیتا نا کیفا تحیل موتا، مردہ نو کیویں زندہ کرے سے، اللہ فرماتا ہے وقت میں تینوں دکھے سا اپنی قدرت دا کمال جو میں کیویں زندہ کرینا۔ ثم جعل علی کل جبل منہن جزءا ثم دوہن یاتینک سعیا، اے میرے پیغمبر تیرے بلاون دی دیر ہونی ہے، تیری آواز کرن دی دیر ہونی ہے، ثم دوہن یاتینک سعیا، انہیں تیرے کول زندہ ہو کے دوڑ دیا جاسیں جی پہلے دوڑ دیا جاندے ہیں۔ اللہ ثم دوہن یاتینک سعیا وعلم ان اللہ عزیز حکیم، اے میرے پیغمبر تو سمجھ لے جو میں اللہ عزیز بھی ہاں تے حکمت والا بھی ہاں۔ اللہ واللہ تو لوگو اللہ پاک نے اے واقعہ ابراہیم علیہ السلام دا ظاہر فرما کے قرآن پاک دے اندر ذکر کیتا ہے تاکہ امت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اے واقعہ بیان کر کے انہاں دے ایمان تازے ہو جاویں، انہاں دے یقین پختہ ہو جاویں، آخرت دے تے یقین پکا ہو جاوے تے پختہ ہو جاوے۔ اے تصور جو واقعتاً مرن دے بعد قیامت والے دن اللہ نے دوبارہ زندہ کرنا ہے، اللہ نے دوبارہ زندہ کرنا ہے۔ اس وقت دوستو ایمان دے کئی درجے ہیں، پہلا درجہ علم دا، دوجا درجہ علم الیقین دا تے تیجا درجہ علم العین دا۔ پہلا علم دا درجہ یعنی اللہ دی صفت دے بارے علم، اللہ دی قدرت دے بارے علم، اللہ پاک دے اختیار دے بارے علم، اللہ دی خالقیت دے بارے علم، سارا علم آ گیا تے دل دے اندر اقرار کر لیا، ایمان دا پہلا درجہ مل گیا تے دوسرا درجہ علم الیقین دا، تے جلے درجہ علم الیقین دا ہوندا ہے یہ ہوندا ہے نفس مطمئنہ دا درجہ، یہ ہوندا ہے قلب مطمئنہ دا درجہ۔ جلے اللہ دی قدرت یقین پکا ہو جاوے وقت سمجھو اس نو علم الیقین حاصل ہو گیا، یا کوئی اس نو اس دا نفس مطمئنہ اس نو حاصل ہو گیا، قلب مطمئنہ حاصل ہو گیا۔ اس وقت ابراہیم علیہ السلام آدھن اللہ میرے دل نو اطمینان مل گیا ہے، میرے دل دے اندر طمانینیت آ گئی، میرے دل دے اندر سکینت آ گئی۔ تے جلے مومن بندہ جس دا درجہ ایمان دا علم الیقین دا درجہ ہے، اطمینان قلب دا درجہ ہے، جلے تے موت آندی ہے اللہ دی طرف فرشتے آ کے اس نو خوشخبری سنیں دیں، یا ایتو النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ او میری قدرت یقین رکھن والا بندہ، اے نفس مطمئنہ
جانا ارجعی الی ربک ہن تیرا دنیا دا جان ختم پہ ہوندا ہے لوٹ اپنے رب دی رحمت دی طرف لوٹ اپنے رب دی جزا دی طرف لوٹ اپنے اس رب دی رحمت دے مقام جنت دی طرف ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی واخر دعوانا ثم قال سبيلك أقطعت الخير